کہ اس محفل دے اندر کیڑا بندہ میرے نام تے سبحان اللہ پہ آندا ہے. بلند آواز نال بول سبحان اللہ. بالکل آخری کلام 2-3 شعر پیش کر کے. ہاں دل وچ رکھ لے پیار علی دے بچیاں دا. مینوں اسے گل تو پتہ لگ جانا کتنا پیار کردے ہو. دل وچ رکھ لے پیار علی دے بچیاں دا. بن جا تابیدار علی دے بچیاں دا. بن جا تابیدار علی دے بچیاں دا. بن جا تابیدار علی دے بچیاں دا. دل وچ رکھ لے پیار علی دے بچیاں دا. دل وچ رکھ لے پیار علی دے بچیاں دا. جا تابیدار علی دے بچیاں دا. منگ لے راغب اوے جنے پتر منگنے نی. منگ لے راغب اوے جنے پتر منگنے نی. منگ لے راغب جنے پتر منگنے نی. کیوں لگیا اے دربار علی دے بچیاں دا. لگیا اے دربار علی دے بچیاں دا. لگیا اے دربار علی دے بچیاں دا. بن جا تابیدار علی دے بچیاں دا. اللہ دا محبوب او بندہ بن جاوے. اللہ دا محبوب او بندہ بن جاوے. اللہ دا محبوب او بندہ بن جاوے. کیڑا جیڑا بھی حبدار علی دے بچیاں دا. جیڑا بھی حبدار علی دے بچیاں دا. جیڑا بھی حبدار علی دے بچیاں دا. بن جا نوکر یار علی دے بچیاں دا. اور بالکل آخری شعر کہ قبر میری تے قبر میری تے اے ہو تختی لا دینا. قبر میری تے اے ہو تختی لا دینا. کیڑی حبدار علی دے بچیاں دا. حبدار علی دے بچیاں دا. حبدار علی دے بچیاں دا. بن جا نوکر یار علی دے بچیاں دا.